ابن الحسن العسكري السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا للناس دليلا وعينا حتى تسكنه ارزقا طوا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد وعج فرجهم مخرج آل محمد دی ذات تے بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات طاہ مالک کون مکان زوار صاحب دی محنت کوشش پوری بچھائی خرچ خرجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول مولا اس کے بچیاں نو رنگ لاوے اللہ اس گھر نو تا قیامت آباد شاد فرمائے مولا زوار صاحب دے مرحومین دے درجات بلند فرماوے انہوں نے جنت الفردوس سے چھو مقام اعلی عطا فرماوے تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چ ٹرایا مالک منظور تے مقبول اچھی صلوات پڑھ دو ٹھیک ہے چوکریشی ہے ہاں امام برگا چوکریشی ساتھ سفر انشاءاللہ پیسا میں محرم سفر ہی تھا ہاں تو اعلان کی تھی رکھے گا مطمئن ہو غازی رنگ لفظ محسن آیا ہے نا اے پڑھ دا پیا تو دعا کر ماشاء اللہ ہاں مول کا ٹائم سے چلو مولا لو جی قصیدہ پڑھیے آ جاؤ بھائی میاں آ جاؤ حکم دیتا سنوں ایک قصیدہ میں پڑھیا ہے 14 اور 15 شعبان دی درمیانی رات ہوں میں چاہنا بھائی میں
اے نوران دے ماں ایک ہور میرا بڑا قصیدہ میں ترائے چار شابان رلا کے پڑھے آئی نہیں دعا نہیں یوں ہکو پڑھ ساں پنجا دے برابر ہکو ہے اللہ رنگ لاوی تو سن سن تے ٹھر وئی سن تے میں دعا کر اندر آ سکے ترائے اور چار شابان میں ملا کے پڑھے ان پڑھے بابا دادا سائیں جی میں پڑھن دا حق تن پتا ہے بغیر گل دے میں کدی قصیدہ پڑھے ہی نہیں ہوں سلطان الزاکرین بھی موجود ہیں بھائی محسن رضا تھیم صاحب بھی موجود ہیں اور بابا زدار حسین شاہ صاحب بھی تے اجے دے پچھو لائن لگی ودی ہے ہوں گل نہیں سے کردے ہوں ڈائریکٹ قصیدہ پڑھ دے اے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے اللہ کو نواز رکھے آباد رہو سن دا بیٹھا ہے وڈیرا اچھا دعا کیتی رکھی خدا دی قسم ہے میرے جڑے بارہ تیرہ قصیدے جشن دے شابان دے ہن انہوں میں جو جڑا ایک قصیدہ ہے یہ شاکار قصیدہ اسے جو محنت دیکھنی ہے محنت میں محنت کتنی کی تھی اے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے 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 اللہ نے دو بھائیاں دا سبحان اللہ سبحان اللہ اچھا بولو حیدری تین کو حسین تے چار نو غازی آیا ہے میرے سارے قصیدے دی مکت اسے سطر تے تین کو حسین سوار باکر چھوڑ یار ہاں تھوڑا جائی دے ہو باؤں تھوڑا جیا موٹا تھوڑا جی دے ہو باؤں تین کو حسین تے چار نو غازی بولو آیا ہے ہن اس تو ہور کھلا کیویں تعارف ہوندا ہے بھئی دس چھوڑے ترائے نو امام حسین دا ظہور ہے تے چار نو مولا غازی دا ظہور ہے مگر وقت وی اجے دل نہیں رجیا میں آکھے تھوڑا جیا مختلف کر کے دعا سرداراں دا تعارف کراواں تین والا نبیاں دا بھلا من دردا ہے چار والے دا گھر گھر اللہ من دردا ہے مہربانی ہاتھ حیدری اللہ تو وسہ رکھے بسم اللہ آباد رہو جیتے رہو مولا رنگ لاوے تن والا نبی سبحان اللہ مہربان اچھا بولو ہے دریل اللہ تو وسہ رکھے اللہ انہوں نے رنگ لاوے آئے دو چار سال تک مڑے فٹن مولا نے دیا زندگیاں کرے یہ تو ساڑی قوم ان یہ تو شالہ جیندے وطن ہر ویلے ایڈا وڈا میں شیر پڑا خدا دی قسم ہے گھر دے ویندے آتا ہیں سارا دن تو مجلس سننی تجلے گھر ہوئی سو تے اٹھو تا خوش رسو تے میں دعا کر سو میں ترائے اور چار والے دوہاں سرداراں دا قرب پڑھ دا
پیار پڑھدا اے جڑے ایک دوسرے دی ریسپیکٹ کردن ترایا اور چار والا سردار میں او پڑھدا خدا دا واسطہ ہی جلے نے سردی گرمی نے ہوے نا ایو جی موسم تو اس لو دو پسینہ لاندا تو دو گھلاں ہی بو ہوندیاں اے تھوڑی دی اکھ کھولے سن تا صحیح میں دو سرداراں دا پیار پیا پڑھدا تن والے دے نال جڑا وی سڑدا ہے چار والا اس بشر سلامت کر اللہ تو رنگ لا بولو حیدری غازی وسر کے تن والے نال جڑا ہے ڈر دا ہے چار والا اس بشر چلا نت کردا ہے تن والے نال جڑا ہے سر دا ہے چار والا اس بشر چلا نت کردا ہے رل کے دوہا نو لکھ دا زور مکایا ہے تین کو حسین تے چار غازی ہے اے جڑی سین شرم و حیا دی کتاب جری سین شرما حیا دے کتابیں جڑے جہل لالے حکم کی تائی حیا دے کتابیں جڑے جہل فرمایا موضوع شروع کر دیتا حیا دے کتابیں جڑے جہل شرما حیا دے کتابیں جڑے جہل شرما حیا دے کتابیں اس لگے دماغ بی بی ان میں رضا مولا رنگ لاوی بچنا ام رباب اندا من ہے خوشیوں کی ماں اور اپرا نہ ویکھ میدر ویکھ میں بڑی محنت کیتی ہے میں اس مضمون نو زاکری اچ پہلی دفعہ رنگ دے کے اچھی سلوات پڑھ دیو رسا دے دیو رسا آؤ قبلہ بسم اللہ آؤ بسم اللہ نقوی صاحب تشریف لایا ہیں اللہ انہاں دی زندگی کرے بسم اللہ قبلہ ٹھیک ہو خیر آؤ بسم اللہ کتابیں جڑی سین شرما حیا دے کتابیں جڑی سین شرما حیا دے کتابیں اٹھ گئے دماغ بے بے جڑی سین شرما حیا دے تری سال ہو گئے بہن بھرا دی نوکری کر دیا تری سال الحمدللہ رب العالمین ہمیشہ انہوں دی ذات دا کرم رہی ہے منو بڑا تجربہ ہے زوار باکر جیڑی مستور دا بھی ذکر کیتا جاوے نا فضائل مومن خوش ہوں دے ہاشمیاں دا تاں جواب کوئی نہیں اگر کسے اس عزت مواب بی بی دا اس گھر وچوں اگر ذکر کیتا جاوے تو مومن خوش ہونے واحد اصغر دی ماں اے جن ایس بی بی دا ذکر آوے مومن دی ہائے نکل ہوئیں دی کیوں جی ٹھیک آدھا کھانا میں چاہندا ہوں لالا میں چاہندا ہوں میں قصیدہ پڑھا سین دا میں شروع کیتا ہے تو تواڈی ہائے نکل گئی بسم اللہ تواڈی ہنج لگی آئی ہے تا میں پھر قبلہ بھی تشریف لائے ہیں تا میں 15 منٹ دا ہور وقت اپنا بچا کے میں ایک وین کر دا جدہ حالانکہ شہزاد طرفین تو شہزادی طرفین تو شہزادی باب الحوائی دی ماں امراؤل کے سردار دی دھی
علی امیر المومنین دی امیر نو آخر کوئی ایسا اس بی بی تے دکھ آیا ہے نا جو 1500 سال ہو گیا جدا ہی کوئی ذاکر اس بی بی دا نام چاہے مومن دی ہن گلاں دیے کیوں نکل دیے مینوں قرآن دی قسم اسے دکھ نو ہے صرف پیرو دے حلالی ہائے اللہ واسطے رکھی جسم رنگ اللہ دونوں رنگ لاوے مولا تہاڈے بچیاں نوں رنگ لاوے اسے دکھ نو ہے صرف پیرو دے حلالے ایندی گو تہر ملے نہ کر چھوڑ خالے ایندے گھر تے ہویا ستم بے حسابے ایندے گھر تے ہویا ستم بے حسابے گھر ہویا ایک ٹھجری دا محرم جمعے دڑی کربلا دا جنگل لپارا دا ویلا تے زخمی حسین میں تیرے مزاج نو جاننا میری زندگی گزر گئی ہے تیرے میں ایڈی وڈی نوکری دیسا ہر بندے دی ہے نکل ویسی نوکر آسائی ترائے مرتبہ عراق سعودیہ اے عرب دی ترائے دفعہ زمین ہل دی آئی تے میلاں تک ہل دی آئی ترائے مرتبہ پہلی دفعہ جدا تیرے امیر علی نو جلال ہویا مولا دی آنکھاں سرخوں میں نا اللہ دے جلال نو جلال ہویا علی مولا غصے دی حالت زمین تے چلے نا اور زمین میلاں تک ہل دی آئی دوجی دفعہ زمین اڑا ہل دی آئی جدا تیرے المال سردار نو بہ جل دی ہوئے اس علاقے آلے آتری دفعہ زمین اڑا ہل دی آئی جدا حسین روے دا محرم آئی دوپارا دا ویلائی اکبر نو بیٹھیاں رو دیا این زمین ہل لی ہے بی بی آدیا فضا بھاج پاؤں کدائی میرا غریب ودارا بسم اللہ بیٹھے سجن دے ہو جڑے حیران بیٹھے ہو آباد رہو بسم اللہ فضا دروازے تے آئی انہاں قدمہ تے واپس آئی ہے اجڑ گئی ہے بوئے تے بھرا کھڑا رو لئی بی بی نو اکبر ہی بھل گیا بھج کے بھرا ہو دے گل چھبائی پائی ہیں بی بی آدھی کدائی نہ روئے مکی منزل دے کیوں کھڑا رو لئے سیدہ دا اما دی جائی دین تے اوکھی بن گئی ہے پتھر دا دل لئی دا قابو کر بے بی بی آدھی ہون کے لی اوکھی ہے فرمے دل دین اصغر مجد ہے سیدہ دا سچے دا کھڑا چھولی آلے پوتر ماما نو بنے پیارے آنے لکی میں بندہ اجا بھیر بھرا گل کھڑے کرے میں آئے اصغر دی ماں دوڑی پوتر نو پتر بہانا لو جدا کر کے حسین دے ہتھا تے رکھیا آتیا تسا نہ رو ہو جانے میری حقی نشانی تیرے کو رس گئی دوجی شام تے تبا پس ناسی ہے میرے حقی اللہ ماں نوکرہ نوکرہ بسم اللہ کرہ زندگی آوی میری تیرے بات ہو گئی اب بے حجابے تیرے بات ہو گئی اب بے حجابے
آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے پانچ سال اللہ تواڈی محنت قبول فرماوے پانچ سال جی دکھاں تے باندھی آئی پانچ سال ساڈی شیعت بہت بڑے عالم دین ہیں قبلہ سیدزادہ بھی ہیں زمیر اختر نقوی صاحب قبلہ تشریف رکھ دن تے ساڈی زاکری دے سلطان بھی موجود ہیں بھائی محسن نزابی بابا زادار شاہ صاحب انہاں دی موجودگی چھڑک پڑدا ساری زندگی تے سنیا ہے اصغر دی ماں چھاں تے نائی باندھی سنیا نا حیران کیوں بیٹھے ہو سنیا نا سارے چھاں تے نائی باندھی قرآن ہے میں سر تے رکھی کھڑا میرے بچڑے مرے اگر میں تیرے روح مر واسطے پیا پڑ دوں ایڈی وڈی ذمہ دار شخصیت دی موجودگی وچ میں صدر پیا پڑ دا پنج سال صرف چھاں نہیں بلکہ اصغر دماغ بھاویں سردی ہوئے بھاویں گرمی ہوئے بھاویں بارش ہوئے بھاویں یا نباری ہوئے رباب کے چھت تلے نہیں مادی جڑا نہیں رونا تے ذاکر کیا کر سکتا ہے بسم اللہ گھر اللہ سب صحت دے وی پنج ہائے میں صدقے جاواں دو قبراں بناویا انہاں قبراں دے درمیان جڑی جگہ خالی ہویا لکھیا مظلوم حسین ضلع کیا لیا غریب تے نام تے متھا رکھ کے سارا دین ہویا آکھیا نبدی ودی ایوے نکھڑی دا بابا ہائے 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 آباد راویں ہن بھائی پنج سال گزر گئے پنج سال بلکہ میں یاد آ گیا ہے آئے چوٹی زرین دے علاقے چ بھائی اور دے علاقے چ میں کمیلس کھڑا پڑھدا ہوں تے پیچھے قربان جعفری بھائی قربان جعفری نوا خان بیٹھے آئیں اتھائیں جلے میں آیا نا اوٹھی کھڑا او سکے با جی ایک سطر میں نو پڑھن دیو میں کہا پڑھو تو نور خان قربان بڑی ایک سطر پڑھی میرے خیال اس سے بعد گھر میں ممبر ہی چھوڑ دیتا ہی ایڈی وڈی میلے سو گئی آئی انہاں پڑھیا جڑیاں دور دور تو بیبیاں مکان واسطے آویں نا پہلے چھان لیاں کول ونگے نا ہائے مکان دے نا مڑ کے کہنا ہی کبھی بھی آئی جڑی دھوپ تے بیٹھی ہو تے منہ یوں دائی گرب ویا جدے سورج ہو ویا بیبیاں پوچھے نا مائی آئے بیبی کون ہے علی دیا دیا کہنا ساڈے بابے علی دی امیر نہ ہوئے بھائی قربان پڑھ دے پے جدا اے بیبیاں سین نو مکان دے ون ٹرے نا تے نال نکے نکے بچے ہوئے نا اصغر دی ماں نا بالا نو ویکھیا کہ اج میرا ہی ہوے مہنے چ ٹر دا وندا کہ پنج سال مگ گئے آباد رہے آباد شاباش شاباش نوکراں نوکراں بھلا ہوئی اس تو وڈی ہور کیڑی مکان ہوندی ہے الحمدللہ ہر بندہ رو رہی ہے بس ختم بھی کر دا پنج سال گزر گئے پنج سال دو پانتے باندھی رہی مختار نو شاہی ملی مختار نو کسے دسیا تو شاہیاں کر دیں پتہ ہے اصغر دی ماں آ جا دو پانتے ہر مل پکڑیا ہر مل دا سر کٹیا میں کوئی مضمون نہیں کھڑا پڑدا میں تینوں زاکری دے پرانے رنگے چے کمنٹ سنا دینا پرانے رنگے ہرمل دا سر گھوڑے دی گردن نال لٹکایا آپ مدینے آئے دروازے تے آئے تے تطہیر پڑی سجاد آیت سنی تلیاں ٹیک کے اٹھائے جھکی ہوئی کمر کھلی ہوئی پگ چٹی داڑی اکھیں چو خون ہاتھ چاسا کیڑا میں آرام آرام نال کھڑا پڑنا میرا وینڈ سن سن دے گھر تائیں رون ہوئے سے جڑے ویلے حویلی دے بوہے تے بیمار آئے این کر کے بیمار دٹھائے تے این کر کے مختار دٹھائے مختار سوچے ہے تا کوئی سید ویلے چو جو بہراندہ پیا ہے کوئی ڈاڈا ضعیف ہے نالے بیمار لگ دے تا
تکلیف دیتی ہے اچھا معافی مانگ لے سا میں اسے تو پوچھدا او آخری کھلو تو بندے تائیں ہائے دی دعوت پیا دینا اوتے کھلو کے مختار حق الماری گڈڑا مسجد کو ملنے سیدا دا چاچا مختار دللا ہوا غریب میں ہائے ہائے قدمت دے ڈھے پیا اے تے مولا تو تا 28 سالا دا جوان اوے چٹی داڑھی ہو گئی اے کمر جھک گئی اے مینوں اج لگا اے کوئی نویں سال دا ضعیف اے مختار تے گل چمائی پا گیا دا اے کمر میری جھکا گئی اے جوانی شام کھا گئی اے ماتم کر یا آنکھ ہاتھ سجا صدقے نوکرا نوکرا رو کے آدم کمر میری جگا گئی ہے جوانی شام کھا گئی ہے کمر میری جگا گئی ہے جوانی شام کھا گئی ہے بیردا ہو گئی وچ شام زہر جائے ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا او گل گل ہی نہیں جنا نتیجہ نہ ہوئے میں نتیجہ دینا ایک منٹ گھڑی رکھ لے ایک منٹ اور مختار سوچے اگر کربلا دی گل کراں اے ایتھے ہی مر ویسی لیکن گھوڑے دی گردن نال لہر ملدا سر چھوڑیا مولا دے قدماں تے سٹیا مولا اس کتے دا سر اے جنی وجہ تو اج تائی تیری ماں چھاں تے نہیں گئی بندہ مجلس وچ کیا کرن آیا ہے جڑا میری ستر سن کے ہائے نہ کرسی مینو غازی دی قسم سیدہ دے وڈی مہربانی کیتی ہے وڈا احسان کیتا ہے اجرت من حال جی اکان نال مولا کیا دے مانو آگ چھا دے باوے سیدہ دے اوکھا سوال ہے او حکم دی جانے ملا دی جائے او میری ماں ہے واہ بھائی واہ واہ بھائی واہ سینٹ والی ہے قبول فرماوے سیدہ دا میں کوشش کرنا ہو سکتا ہے اما من جاوے اندر آئے اگو علی دی دھی دی دی دھوئی بی بی آدی بچڑا کون آوی سیدہ دا اما چاچا مختار آئی دیان نال میری سطر سنے بی بی آدی کیا داوی اما دا ایمان و اچھا دباوے بی بی آدی بتائیں کیا کھائے سیدہ دا میں آکھے میں منت کرے نا علی دی دی آدی اینا قدمت واپس ون مختار رو آگ مہین بی آدی ای تو تفن بنا میں بھر جائی نو چاد چاد ونیان تو پہلے اسلر دی ماں مر ونی آباد رامے آباد رامے آباد رامے آباد رامے آئے گال لے جی بسم اللہ ہاتھ نہ جوڑو سینڈ دوا سائی ہاتھ نہ جوڑو بس میں ختم بھی کر دا اما آؤ میرے نال سفارش تے کرو ہو سکتا ہے اما من جاوے اما ساڑے بوئے تو کدی کوئی خالی نہیں ولیا علی دیا نوہاں تے دھیاں اٹھے آئیاں جتے دھک تے بیٹھی آئی بی بیاں رنیاں سین سر چاہے سجا دے ہاں ماں بی بیاں دیے باکر دوا سائی دھک بہتے آئے چھانتے دروانے سیدہ دے اماج میں سجاد بن کے نہیں میں تیرا نکا پتر اصغر بن کے منگڑ آیا اٹھی کڑیے مو جب گیا دیا نروا ساڑا اصغری تو ہے ساڑا اکبری تو ہے ساڑا جگ تو ہے حکم گھر سیدہ دے اماج چاچا مختار آدھا کھڑے مانو آج چھانتے باوے پتھر دے گلے دے کابو کر بے بی بی تلیے دے کے اٹھیے بی بی آدھیے جیلائی تو آنے موہے تے آندھائے میں نو آدھا چھا جبائے تینو کوئی نہیں آدھا رد نہ رو سیاد آدھا کیوے نہ رو مانی کھی مادر دی بے غیر تاویچ میری آنکھی آرام سر تے ہاتھ لیا آنکھا ہے رباو سیاد آدھا دکھے نچ دے آباد رامے آباد رامے نوکرا نوکرا علی دی تھی حق موڑے برجائی اللہ دا واسطے دکھ چھوڑ دے بی بی تلیاں ٹیکے اٹھی ناوے قدم تے گئی آسمان تو موکی دا میرا اللہ حق چھوڑا حیا نہیں رہ دا
بیبی آدھی اچھا درداما بادا وفا نہیں رہنا زہرا دوا سی میں دریک بیبی آسمان مانگو گیدا میرا اللہ سنا دوا سی میرے سامتا روانا لیا جوے نائی مکتا بیبی دی آنکھا مانگو یا سچا دادا دھپے چھوڑ دے ما شاء الله يا